إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار. واجب الاحترام بزرگوں، دوستوں، بھائیوں، بہت زیادہ عزت، بہت زیادہ ادب، بہت زیادہ عظمت والے معززین علماء کرام کسی معاشرے اندر اتنی دیر تک امن، سکون اور اس معاشرے دی اصلاح نہیں ہو سکتی جب تک وقت دے نبی دی ہر بات نو نہ منیا جائے. جس معاشرے اندر وقت پیغمبر، رسول اور نبی دی ذات پاک، وقت نبی دی بات پاک اور جنہ جنہ چیزاں نال وقت دا نبی محبت کردہ انہاں چیزاں نال، انہاں کماں نال، انہاں ہستیاں نال پیار، محبت، الفت، عقیدت نہ رکھی جائے تو معاشرے دی اصلاح 100% ناممکن. معاشرے دے بگاڑ جتنے نے ان تمام تر بگاڑ دا جو قرآن حدیث نے حل بیان کیتا ہے انہاں جو ایک یہ بھی ہے کہ جڑیاں چیزاں نال نبی کریم علیہ السلام پیار کردے سن انہاں چیزاں نال پیار کرنا ضروری ہے، لازمی ہے، اور پوری امت مسلمہ دا اس بات پہ اجماع ہے کہ انہاں چیزاں تے ایمان لے آنا، محبت کرنا اور انہاں نال پیار کرنا یہ ہر لحاظ نال فرض بھی ہے، ضروری بھی ہے اور لازمی بھی. میں طالب علم ہاں، میری اپنی کوئی بات نہیں، میری کوئی حیثیت نہیں. دین اسلام اللہ دی وحی دا نام ہے اور ہر اس چیز نال، ہر اس نفس نال، ہر اس وجود نال پیار کرنا فرض ہے جدے نال پیار پوری کائنات دے امام پیغمبر محمد کریم علیہ السلام نے کیتا ہے. اگر انہاں چیزاں نال، انہاں شخصیات نال پیار نہ کیتا جائے تو معاشرے
بالکل سدھرے ہوئے بھی بگڑ جاندے نے اور انہاں دی اصلاح ناممکن ہو جاندی۔ اس واسطے میری ساری گفتگو دا کوئی مقصد ہے کہ نبی پاک علیہ السلام دے ان افراد نال پیار کیتا جائے جنہاں نال آپ نے پیار کیتا ہے، تاکہ معاشرے سارے دی اصلاح ہو جائے، اور وہ پورے افراد اور پوری ایک جماعت اور پوری تحریک اور پورے دے پوری او جناب نبی پاک علیہ السلام دے سپاہ سالار، انہاں سارے جو صرف میں ایک دا تذکرہ کرنا چاہنا تاکہ معاشرے دی اصلاح ہوئے۔ کوشش کروں گا جے کوئی درمیان اندر اصلاحی بات آئے تو اس کو حل کرتا جاواں تاکہ سب دا فائدہ ہوتا جائے اور معاشرے دی اصلاح ممکن ہوئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نو اللہ نے اصلاح واسطے پسند کیتا ہے اور انہاں دی اصلاح اللہ نے فرمائی۔ جدوں انج دے لوگ دنیا تے موجود سن تے معاشرے دی اصلاح واسطے تنظیماں دی لوڑ نہیں سی۔ جنہ لوگاں دی اصلاح اور جس معاشرے دی اصلاح رب پاک نے کیتی ہے، اس طریقے اور نہج اور منہج اور طریقے اور عقیدے دی بنیاد تے اگر کوئی اصلاح دا جذبہ رکھدا ہے تو پھر معاشرے سدھر بھی جاندے نے اور انہاں دا فائدہ بہت زیادہ ہے۔ قرآن پاک دے الفاظ تے تساں غور کرنا ہے۔ اللہ فرماندے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا۔ یہ بڑے چنگے نے، بڑے پیارے نے، بڑے بولدے نے ماشاءاللہ۔ دین بدلے بہت بولن گے انشاءاللہ۔ اللہ انہاں نوں بولن دی مزید توفیق عطا فرمائے گا۔ توجہ تساں میرے حال کرنی ہے، پچھلے دی میں سن لئی ہے بڑی تے ہن تہانوں سنانی ہے تے اگے جا کے انشاءاللہ آخری تقریر ڈیرہ غازی خان بھی کرنی ہے رات 3 بجے تو بعد انشاءاللہ۔ تساں توجہ میرے حال کرنی۔ اللہ فرماندے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ مالک کائنات نے فرمایا اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو۔ توجہ کریا جے میری بات ہے۔ احمد رضا خان صاحب نے اللہ دی رسی تو مراد قرآن حدیث لے ہے، اللہ دی وحی لئی ہے۔ دیگر ائمہ محدثین نے توجہ کریا جے میری بات ہے، اپنے اپنے مقام پہ فکر نال تعلق رکھن والے ہو۔ مدودی صاحب نے بھی ایک جی لکھے ہے، علماء اہل حدیث سلف صالحین نے بھی یہی معنی کیتا ہے۔ توجہ کریا جے میری بات ہے، اللہ دی رسی تو مراد قرآن حدیث ہے، مالک کائنات دی رسی تو مراد اللہ دی وحی ہے۔ اللہ فرماتے نے کائنات والے ہو اللہ دی رسی نو مضبوطی نال پھڑ لو، اینو تھام لو، اینو پکڑ لو، ایدے تو دائیں بائیں نہ جایا جے، اس رسی نو نہ چھڑیا جے۔ دنیا تے اندھیریاں آ جان، ایک کتاب و سنت والی رسی نو پھڑ لینا ہے، اینو جناب جکڑ لینا ہے، اینو کبھی اپنے تو جدا نہیں ہون دینا۔ دن ہوئے تے پھر بھی، رات ہوئے تے پھر بھی، اندھیریاں آنتے پھر بھی، اجالے ہو جانتے پھر بھی، دستارہ پگڑیاں والے آ جانتے پھر بھی، چودھری وڈیرے آ جانتے پھر بھی، علماء خطبہ آ جانتے پھر بھی، اللہ دی رسی نو مضبوطی نال پکڑنا ہے۔ وَلَا تَفَرَّقُوا، علیحدہ علیحدہ نہیں ہونا، جدا جدا نہیں ہونا، فرقے نہیں بنانے، علیحدہ علیحدہ عقیدیاں تے جماعتاں نہیں بنانیاں، علیحدہ علیحدہ سوچاں تے اپنے اپنے تڑے نہیں بنانے۔ اللہ فرماتے نے اس وقت نو یاد کرو، میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامانو اللہ پیغام دے رہے ہیں، اس وقت نو یاد کرو اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ
بنعمته إخوانا. اللہ فرماتے نے اس وقت نو یاد کرو جدوں تسی آپس اندر جدا جدا سو، دلاں دے اندر محبت نہیں سن، دلاں دے اندر پیار نہیں سن. اللہ نے اپنا فضل کیتا ہے، مال کے کائنات نے رحمت فرمائی ہے، مال کے کائنات نے پیار فرمایا ہے، مال کے کائنات نے شفقت فرمائی ہے. تو ہمیں دل اندر پیار پیدا کر چڑھے ہے کہ فضل اس میرے مالک دا ہے. اس آیت دے اگلے حصے تے غور کرو. میں مسئلہ سمجھانا چاہنا، میں اپنی دعوت تہاڈے تک پہنچانا چاہنا. مینوں جو جی چاہتا ہے دنیا کہہ لے، لیکن مسئلہ اہل حدیث سچا ہے. میرے بارے جو کچھ نے کہنا ہے کہہ لے، مینوں کسے دی کوئی ٹینشن نہیں. مینوں فکر ہے دنیا تو جان دی، مینوں فکر ہے قبر چ میں کلیاں جانا ہے، مینوں فکر ہے قیامت نو حساب میرا کلے کلے دا. تہاڈا اپنا اپنا تے میرا اپنا ہونا ہے. توجہ کرو میری بات تے. اللہ فرماتے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے ہو وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا. اللہ فرماتے نے تسی جہنم دا گڑا ادھر میرے وال توجہ نگاہ چکو تے میرے وال لے کے آ جے. اللہ فرماتے نے جہنم دے گڑے دے کنارے دے اتے کھڑے سو تے میں اپنے نبی نو بھیجے ہے، میں شریعت بھیجی ہے، میں وحی بھیجی ہے، میں اپنا فضل نازل کیتا ہے تے تہانوں جہنم دے گڑے اندر گرن تو بچا لیا ہے. اللہ جڑے جہنم دے گڑے اندر گرن تو بچے نے یہ ہے کون نے؟ انہاں دا تعین کی ہے، انہاں دا شان کی ہے، انہاں دا مقام کی ہے. فرمایا جڑے جہنم دے گڑے اندر گرن تو بچے نے وہ احد والے نے، وہ جناب مقام بدر تے لڑائی کرنے والے نے، وہ خندق والے نے، وہ خیبر والے نے، وہ تبوک والے نے. توجہ کریا جے میری بات ہے. وہ غزوہ حنین والے نے. توجہ کریا جے میری بات ہے. وہ صلح حدیبیہ والے نے، وہ مہاجرین نے، انہاں دا تعلق انصار صحابہ نال ہے. اللہ دی فرشتے نو ویکھیا جائے تے لاکھ ڈیڑھ لاکھ بندی ہے. اللہ انہاں اندر کسے ایک دا نام پتہ لگنا چاہیے. فرمایا جتے صدیق ہے، جتے خلفائے راشدین نے. توجہ کریا جے میری بات ہے. جتے عشرہ مبشرہ نے، جتے حدیبیہ والے نے، جتے بیعت رضوان والے نے. توجہ کر میری بات ہے. وہ ناکامہ دے اندر جنہاں نو اللہ نے جہنم دے گڑے اندر گرن تو بچایا ہے. ان اندر ایک عظیم نام، ایک عظیم شخصیت، ایک عظیم لیڈر، ایک عظیم قائد، ایک عظیم رہبر، ایک عظیم پیشوا، ایک عظیم مجاہد، ایک عظیم مفسر، ایک عظیم فقیہ، ایک عظیم تہجد گزار، ایک عظیم حاجی تے نمازی، ایک عظیم بہادر تے جنگجو جناب مجاہد. وہ نام ہے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. اللہ جنہاں نو جہنم اندر گرن تو بچایا ہے وہ اندر یہ داری تعلق ہے. فرمایا نبی علیہ السلام نے صحابی سن کہ امیر معاویہ بھی صحابی ہے. اللہ نے جہنم دے گڑے اندر گرن تو بچایا ہے. قرآن پاک بھی ایک اور آیت ہے. دل لگایا جے، پیار کریا جے. ادھر میرے وال توجہ کرو. جہاں قرآن سن کے چہرہ روشن نہ ہوئے وہ پتہ نہیں کدوں ہونا ہے. جہاں سینے تو زنگ نہ اترے وہ پتہ نہیں دل کدوں چمکنا ہے. جہاں قرآن پاک سن کے ایمان تازہ نہ ہوئے وہ پتہ نہیں کدوں ایمان تازہ ہونا ہے. جہاں قرآن پاک سن کے جناب عقیدے دی اصلاح نہ ہوئے وہ بھی پتہ نہیں اصلاح کدوں ہونی ہے. سنیے قرآن پاک دی آیت. اللہ فرماندے نے قلوبهم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون.
سارے اچھی کو سبحان اللہ۔ مالک کائنات فرماتے نے دنیا کائنات والے ہو نبی پاک علیہ السلام تے یار اجدے نے معززین علماء کرام توجہ کرے آجے ڈاکٹر ہرون صاحب میری دعوت تے غور کرے آجے اللہ فرماتے نے نبی علیہ السلام تے یاران تے دلان تے اولائکا کاتبا فی قلوبہم الایمان اللہ فرماتے نے میں انہاں دے دلان تے ایمان لکھ چھڑے ہیں کاتبا توجہ اللہ فرماتے نے ایمان لکھ چھڑے ہیں صحابہ اکرام دے دلان تے اللہ سوڑے جنہ دے دلان تے ایمان لکھے ہے تو انہاں دے اندر ایک نام امیر معاویہ ہے جنہ دے دلان تے اللہ نے ایمان لکھے ہے انہاں در ایک نام امیر معاویہ ہے تو توجہ کر دے جایا دے میری بات ہے میں پہلے بھی عرض کیتا ہے میں طالب علم چودھری احمدین صاحب میں طالب علم علماء کرام میں طالب علم سامعین کرام میں طالب علم لیکن میں ایک ایک نقطے کا ذمہ دار ایک ایک لفظ کا میں ذمہ دار میں مسلک اہل حدیث کا چوکی دارا پہلے دارا میں ایک ایک لفظ کا ذمہ دارا اللہ فرماتے نے اولائکا کاتب فی قلوبہم الایمان صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دے دلاں تے اللہ نے ایمان لکھے ہے اللہ جی ایمان لکھ دیتا ہے ملے گا کی ایمان لکھ دیتا ہے کہ وہ دی کیفیت کی ہے ایمان لکھ دیتا ہے کہ ہون دل کنجدے ہو گئے مولانا اشرف غیور صاحب ایمان اللہ نے دلہ تے لکھ دیتا ہے کہ ہون دلہ دی کیفیت کی ہے دلہ دا منظر کی ہے دلہ دی حالت کی ہے دلہ دی جناب سوچ کی بڑھ گئی ہے دلہ دی طرف کی ہے اللہ فرماتے نے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ اللہ فرماتے نے ایمان لکھ دیتا ہے دل مزین ہو گیا نے دل چمکن لگ گیا نے دل روشن ہو گیا نے دل منور ہو گیا نے دل پیارے ہو گیا نے دلان دے سنگ اتر گیا نے دل چمک گیا نے میں کھول ڈول کے کہاں گا اس واسطے کہ میں مسلک اہل حدیث کا چوکی دار ہوتی حیثیت نال علل اعلان کہاں گا چشتیاں دے دل نہیں جناب جگمگائے چشتیاں دے دل روشن نہیں کیونکہ تذکرہ قرآن پاک اندر نہیں شافیاں دے دل روشن نہیں کیونکہ تذکرہ قرآن پاک اندر نہیں حنبلیاں دے دل روشن نہیں کیونکہ تذکرہ قرآن پاک اندر نہیں حنفیاں دے دل روشن نہیں تذکرہ قرآن پاک اندر نہیں اجمیریاں دے دل روشن نہیں کیونکہ تذکرہ قرآن پاک اندر نہیں جنہ عظیم شخصیات جو امیر معاویہ کا میں تذکرہ کرنا چاہنا وہ تذکرہ قرآن اندر ہے وہ ہاتھ بھی روشن وہ پیر بھی روشن وہ پیشانی بھی روشن وہ سینہ بھی روشن وہ اٹھنا بھی روشن وہ بیٹھنا بھی روشن نماز پڑھے تے پھر بھی روشن اور کائنات جو کوئی روشن ہوئے یا نہ ہوئے امیر معاویہ کا دل بھی روشن پیارے بھائی جی اور کدھر لگا پھر میں بھلا جانا ہے 14 پول والے پاسے ایویں ٹریا جانا ہے کہنا مینوں سمجھاتا کوئی نہیں جنہ دے دل اللہ روشن کرے اور جنہ دے دل اونچی بولو اللہ اونچی بولو تڑپ کے بولو اگلے سال ویکھی جائے گی اونچی بولو میں نے پتہ ہے آخری پھیرا اس کو بات تو نہ ہی نہیں لینا تے اونچی بولو تڑپ کے آخری ہے تے ہوئے آخری اونچی بولے آجے تڑپ کے بولے آجے نہ پیسیاں دی لوڑ ہے نہ باوا شاوا شاوا بلے بلے دی لوڑ ہے نہ چودراہٹ دی لوڑ ہے اور رب دے ہاں نام لکھے آ جائے رب دے پیاریاں دا تذکرہ کریے تے اللہ خوش ہوئے گا توجہ کر میری بات ہے جنہ دے دل اللہ روشن کرے انہاں دا ایمان روشن جنہ دے دل اللہ روشن کرے انہاں دی جناب زندگی دا ایک ایک لمحہ روشن جنہ دے دل اللہ روشن کرے وہ شرک تو پاک بدعات تو پاک خرافات تو پاک رسومات تو پاک لڑائی جھگڑے تو پاک فتنے فسادات تو پاک اللہ فرماتے نے اولئک کتب فی قلوبہم الایمان
وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ۔ اور کفر کہنے والے ہو، صحیح بخاری دی اس حدیث پاک پہ غور کرو، جس بندے نو بندہ کافر کہندا ہے، جے اگلا کافر نہیں تے کفر واپس آ جاندا ہے۔ جیڑا بندہ کسے نو کافر کہندا ہے، جے اگلا بندہ کافر نہیں تے کفر واپس اسے بندے تے آ جاندا ہے۔ اپنے ایمان دی فکر کر لو، اپنے عقیدیاں دی اصلاح کر لو، ایویں کافر دے رٹے لگاندے ہو۔ اہل حدیث فتوی لاؤن دا قائل نہیں، یہ فتویاں دے معاملے چ بہت محتاط جماعت ہے، یہ عقیدہ بڑا محتاط ہے، یہ منہج بڑا محتاط ہے۔ توجہ کرے آج میری بات ہے، اللہ فرماتے نے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَكَرَّهَ إِلَيْكُمْ، ترجمہ اگلے سا وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ فرماتے نے انہاں دے دل تو کفر دور کر چھڑے ہیں، گندگی غلاظت تو انہاں دے پاک دل نے، جڑے گندگی غلاظت تو پاک دل نے، انہاں چ ایک دل امیر معاویہ ہے رضی اللہ تعالی عنہ، جڑے راشدون نے، جڑے ہدایت یافتہ نے، انہاں چ ایک نام سیدنا امیر معاویہ ہے رضی اللہ تعالی عنہ۔ لو قرآن پاک دے اور مقام تے غور کرے آجے، اللہ فرماتے نے اولئک حزب اللہ، الا توجہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ فرماتے ہیں نبی پاک علیہ السلام دے ساتھی، آپ دے صحابہ، اے میں اللہ دی جماعت نے، اے میں اللہ دی جماعت ہے، یا اللہ تیری جماعت اندر کون کون نے؟ فرمایا ایک نام امیر معاویہ ہے، جڑی اللہ دی جماعت ہے، انہاں چ ایک نام سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ۔ اللہ دی تہاڈی جماعت کی کرے گی؟ انہاں دا تساں کی پیار کرنا ہے؟ فرمایا سارے ہی کامیاب نے، سارے ہی فلاح پا گئے نے۔ اللہ دی تہاڈی جماعت فلاح پا گئی ہے، انہاں فلاح پان والیاں دے اندر ایک نام امیر معاویہ ہے، فرمایا یہ بھی فلاح پا گیا، یہ بھی جنت کا مہمان بن گیا۔ قرآن پاک دے اور مقام اللہ فرماتے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ نے تین طبقیاں دا تذکرہ کیتا ہے۔ سنو مسلمانوں میری بات پہ غور کرے آجے، ہو سکتا ہے زندگی دا آخری جلسہ ہوئے، ہو سکتا ہے زندگی دی آخری گفتگو ہوئے، ہو سکتا ہے تواڈے چوں کئی پیارے انج دے ہون جنہاں دی تقریر سننا آخری تقریر ہوئے۔ توجہ کر لو میری بات پہ، اللہ فرماتے نے تین طبقیاں دا تذکرہ کیتا ہے۔ پہلے نمبر تے اولین مہاجرین دا، پھر انصار دا، تیسری جماعت دے اندر جنہ دا شمار ہوتا ہے انہاں چ ایک نام امیر معاویہ ہے رضی اللہ تعالی عنہ، جلیل القدر صحابی رضی اللہ تعالی عنہ، کاتب وحی صحابی۔ اور حدیث پاک میرے ذہن اندر آئی ہے، نبی پاک علیہ السلام نے اس پروانے دے بارے امام ماں نے لکھے ہے، محدثین نے لکھے ہے، ائمہ محدثین نے لکھے ہے، کان یکتب الوحی، نبی پاک علیہ السلام دے جڑی نازل ہوندی سی اے وحی لکھیا کرتے سن۔ توجہ کریا جے میری بات ہے، بندے مسیطے بہ جان، مسجد کھاتے لکھن لگ جان، دنیا کہندی ہے مسیطے بیٹھا ہے، سچ لکھے گا، سچ بولے گا، یہ جھوٹ نہیں لکھے گا۔ کوئی کہندا فلانا جج بڑا بڑا ہے، اوہدا ایڈیٹر بڑا سیاح ہے، غلط نہیں لکھدا، جج غلط نہیں لکھدا، کوئی کہندا دکاندار غلط نہیں لکھدا، کوئی کہندا چودھری صاحب غلط نہیں لکھدے، کوئی کہندا وڈیرا غلط نہیں لکھدا، کوئی کہندا خان صاحب غلط نہیں لکھدے، کوئی کہندا جناب شباز شریف تے نواز شریف غلط نہیں سن لکھدے۔ میں پیار نال کہاں گا بندے مسیطے بڑھ جان، لکھ دین مسیطے بہ کے کوئی فیصلہ، لکھ دین مسیطے بہ کے کوئی تحریر، لکھ دین مسیطے بہ کے کوئی حکم نامہ، تے دنیا
کٹ لیندی ہے کہندی ہے سچ لکھے ہے کیونکہ مسیح تے بہ کے لکھے ہے میں اس بندے دی جُتی دی خاک تو زمانے دی عزت وار دیا اپنے بڑھے ماں باپ قربان کر دیا جیڑا وہی بھی لکھ دے تے ایسی جگہ تے لکھ دے جنہوں مسجد نبوی کیا جاتا ہے کاتب وہی پیارے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وہی لکھن نبی پاک علیہ السلام تے زبان پاک چو نکلے کلمات لکھن تے لکھن کیڑی جگہ تے ما بین بیتی و منبری بولو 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 سارے اچھی کو سبحان اللہ کیڑی جگہ تے بہ کے لکھن علماء نہیں بولتے تے نہ بولن تسی تے پیار نہ بولو تڑپ کے بولو کتھے بہ کے لکھ دے سن وہی کتھے لکھ دے سن میں پہلے عقیدے دی بات کرا وہی غلطی تو پاک وہی غلطی تو مبرہ اللہ دی طرف جڑی وہی آتی سی اے بھیجن والا بھی پاک ہے لے کے آن والا فرشتہ بھی بولو فرشتہ بھی جڑا اللہ بھیج رہا ہے اللہ بھی پاک ہے جڑی وہی آ رہی ہے وہ وہی بھی پاک ہے جڑا فرشتہ لے کے آ رہا ہے وہ فرشتہ بھی پاک ہے جس پاک پیغمبر علیہ السلام تے دل پاک تے آ رہی ہے وہ دل بھی پاک ہے توجہ کرے آج میری بات ہے یہ دل تو پھر زبان تے آندی ہے جیدی زبان تے کلمات آ رہے ہیں اللہ پاک نے اس عظیم ہستی تے شخصیت محمد کریم علیہ السلام دی زبان بھی غلطی تو پاک بنائی ہے توجہ کرے آج میری بات ہے بھیجن والا اللہ بھی پاک آن والی وحی بھی پاک لے کے آن والا فرشتہ بھی پاک مولانا شباز مغل صاحب جس پاک پیغمبر علیہ السلام دے دل پاک دے آئی ہے تو دل بھی پاک جڑی زبان چو کلمات نکلے نے وہ زبان بھی پاک تے جدو کلمات نکلے ایک کلمات بھی پاک تے جڑا وحی لکھ دے تڑپ کے بولے آجے او دی کلم غلطی تو سجاہت چوک کے بولنا ہے پیار نال بولنا ہے ایمانداری نہ مسیحے بیٹھے جے سارے بولنا ہے میرے تو بار پہنے نہ بولے آجے اور تو سا بولنا ہے جنی دیر میرا اللہ منو بلائے جب میں تو انہوں کوا تو سا تڑپ کے بولنا ہے یہ جناب لکھن والی کلم بھی غلطی تو جی بولو سارے بولو بابے ہو اور پیارے ہو اور پانیاں زمینہ جناب مجھا گاواں دے پٹھیاں دے ہاتھ کھڑے کر کے بول دے دین بدلے بولو تے رب دی وحی بدلے بولو رب پاک دی رضا بدلے بولو محبت نہ بولو نبی پاک علیہ السلام دی پاک زبان بھی پاک نکل والے کلمات بھی پاک تے لکھن والے کاتب وحی دا قلم بھی کرام سے تو تسی بھی بولو کاتب وحی دا قلم بھی غلطی تو پاک ہے اور میرا عقید ہے جڑا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کاتب وحی نہیں مانتا میں وہ عقیدے نو نہیں مانتا میں وہ سوچ نو نہیں مانتا میں وہ منہج نو نہیں مانتا میں کھول کے کہاں گا میں وہ نماز نو نہیں مانتا میں وہ روزے نو نہیں مانتا تو پہنے کبھی 30 پارے نہیں 40 پارے قرآن دے لے جا میں نہیں مانتا میں کھول کے باوضو مسجد اندر کہاں گا جڑا امیر معاویہ رسول اللہ تعالی عنہ کاتب وحی نہ منے میں نہیں مانتا میں کٹ سکنا میں مر سکنا میں دنیا چھڑ سکنا میں سٹیج چھڑ سکنا میں مسجد چو باہر نکل سکنا میں سارا کچھ قربان کر سکنا جڑا امیر معاویہ نو نہیں مانتا میں رب ذل جلال دی عظمت دی قسم ہے جڑا کاتب وحی امیر معاویہ نو نہ منے میں اس کو اسلام دی دولت نال مقبول نہیں مان سکتا کیوں جڑی وحی زبان چو نکلی ہے وحی بھی پاک ہے لکھن والی عظیم ہستی امیر معاویہ بھی پاک نے بولو بولو رضی اللہ تعالی کچھ بولو رضی اللہ تعالی نبی پاک علیہ السلام دی پاک زبان چو وحی نکل دی قرآن نکل دا حدیث پاک نکل دی تے نبی پاک علیہ السلام دا اے پروانہ لکھ دا جے اے دے ایمان تے شاکے تے اللہ دے بندے قرآن کدھر جائے گا جے انہ دے قلم تے شاکے حدیث پاک دا ذخیرہ کدھر جائے گا جے امیر معاویہ دے ایمان تے شاکے رضی اللہ تعالی عنہ پھر اللہ دی طرف نازل شدہ شریعت کڑے پاسے جائے گی نو توجہ کر دے جایا جے میری بات ہے
वही लिखण वाले अमीर मुआविया रजी अल्लाह तआला अन्हु, वही वाले अमीर मुआविया रजी अल्लाह तआला अन्हु। मैं सही मुस्लिम चो एक रवायत पेश करा तो ईमान ताजा हो जाए। नबी पाक अलैहिस्सलाम ने नमाज पढ़ाई, नमाज असर पढ़ाई ते पढ़ाई उस जगह पे जिस जगह को अल्लाह ने जन्नत का टुकड़ा बनाया। जिस जगह को अल्लाह ने जन्नत का, बोलो बोलो, जिस जगह को अल्लाह ने जन्नत का, जिस जगह को अल्लाह ने जन्नत का टुकड़ा बनाया है उस जगह पे नमाज पढ़ाई। इमाम कायनात अलैहिस्सलाम ने आपने सलाम फेरे। मैं दुआ करना अल्लाह सोने सानू सारियां नू उत्थे नमाज़ां पढ़न दी तौफीक दे दे। अल्लाह सोने मक्के मदीने लै जा सारियां। नबी पाक अलैहिस्सलाम ने नमाज पढ़ाई है मस्जिद नबवी अंदर। नमाज पढ़ा के नबी अलैहिस्सलाम अपने घर पाक तशरीफ ले गए। इधर मेरे वाल तवज्जो करे जे उलमा दे इल्म अंदर है तुहाडे तक पहुंचाना चाहना। नबी पाक अलैहिस्सलाम दा जिस जगह ते मेहराब है मस्जिद दा, तीन घर होने सज्जे पासे, बाकी घर नबी अलैहिस्सलाम दे खब्बे पासे ते कुछ नबी अलैहिस्सलाम दी मस्जिद दे मेहराब दे पिछले पासे नबी अलैहिस्सलाम दे घर सन जेड़े अज मस्जिद नबवी दा सेन है इहदे अंदर ही मस्जिद दे शामिल हो गए ने। उत्थे नबी पाक अलैहिस्सलाम दे घर पाक सन। आप अम्मा जी आयशा सिद्दीका तैयबा ताहिरा ज़ाकिया मुज़क्किया रज़ी अल्लाह तआला अन्हा इन्हां दे हुजरे अंदर तशरीफ ले गए। थोड़ी देर गुजरी है नबी पाक अलैहिस्सलाम तशरीफ ले आए मस्जिद नबवी अंदर ते पाक पैगंबर अलैहिस्सलाम दे परवाने नमाज पढ़ के कसीर तादाद चली गई। अपने कमा कारां ते अपने घर अंदर चले गए। 19 20 या 15 सहाबी होते बैठे रहे अल्लाह का जिक्र कर रहे सन। नबी पाक अलैहिस्सलाम थोड़ी देर तो बाद तशरीफ ले आए तो आपने फरमाया मेरे वाल तवज्जो करो। उन्होंने तवज्जो की दी है। नबी पाक अलैहिस्सलाम फरमाते रहे दसो की करते सो मस्जिद अंदर। नबी अलैहिस्सलाम जी अल्लाह का जिक्र करने सा की करने सा बोलो की करने नहीं मसीते बह के मझां दा सौदा होंदा है। मसीते बह के चुगलियां होंदियां ने साडियां मसीतां अंदर। जे को मौलवी कह देंदे सानू मौलवी बड़े जा तेनू जमातां बड़ियां। मौलवी बेचारे माड़े ने ना पता महीने बाद पैसे लभने ने। मेरे जब तालिब इल्म होए ना ते तेनू बड़ी इज्जत ना कह बुजुर्गो मस्जिद है, प्यारे मस्जिद है, हाजी साहब मस्जिद है, नमाजी साहब मस्जिद है। मैनू तुहाडे पैसे नहीं चाहिए, मैनू रब दा दीन चाहिए। मैनू तुहाडी चौधर नहीं चाहिए। कदी प्यार ना कह लिया करो, कदी सख्ती भी थोड़ी थोड़ी तुसी बर्दाश्त भी कर लिया करो, थोड़ी थोड़ी ना कर लिया करो बर्दाश्त। कुछ नहीं होंदा। इमाम मस्जिद जिहड़ा है ना वो लीडर होंदा है, वो एक बाप की हैसियत रखता है ते बाप घर च झिड़का मार लवे तो मेरे ख्याल औलाद कबाड़ खाने दे आउंदी। तवज्जो है मेरे वालों हुण ते गई तवज्जो है ना। तवज्जो करे आज मेरी बात है। मौलवी भी चुप करा लेने पहलो इन्हां नाल निबड़ लईए। लो मेरी दावत ते गौर करे आज नबी पाक अलैहिस्सलाम ने पूछया की करदे सो जी अल्लाह का जिक्र करने सा। नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने कसम उठा के दसो की करदे सो। सहाबा इकराम कहते ने असी कसम उठा लेने नबी पाक अलैहिस्सलाम जी अल्लाह का जिक्र करने सा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने मेरे को आसमान तो फरिश्ता आया उन्हें आके मैनू दसिया तुहाडे साथी ने मसीते अल्लाह का जिक्र कर रहे ने ते ओ बंदे अल्लाह नू इन्ने प्यारे ने अल्लाह पाक ने फरिश्तियां नू जमा कर लिया। सारे नहीं कुछ फरिश्तियां नू जमा कर लिया। इधर तवज्जो करिया जे ते ओ जेड़े अल्लाह का जिक्र कर रहे ने मेरा मालिक उन्हां दा जिक्र अपने पाक पाक फरिश्तियां च कर रहा है। वो अल्लाह को बड़े प्यारे लगते ने। नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने ओ तुसी बड़े खुश नसीब जे तुहाडा जिक्र मेरा अल्लाह फरिश्तियां च कर रहा है। फज़कुरूनी अज़कुरकुम वशकुरूली वला तकफुरून। ये नबी अलैहिस्सलाम दे परवाने ने जेड़े अल्लाह दा जिक्र कर रहे सन ते अल्लाह इन्हां दा जिक्र फरिश्तियां च कर रहा है। हुण मैं प्यार नाल किसी नूं पूछा ये जनाब जेड़े जिक्र करदे सन ये कौन कौन सन, इन्हां दे नाम की ने, ये केड़े केड़े सन,
इन्हां दे कबीले की ने, ये कौन कौन सन, इन्हां दा खानदान केड़ा केड़ा है, ये कौन कौन सन, इन्हां दा हस्बो नसब की है। मैं सारियां नूं वेखां ते एक नाम अमीर मुआविया दा आउंदा है रज़ी अल्लाह तआला अन्हु, जिन्हां दा जिक्र अल्लाह करे, जिन्हां ते फख्र अल्लाह करे, जिन्हां दी शान नूं अल्लाह बुलंद करे, उन्हां च एक नाम अमीर मुआविया दा है रज़ी अल्लाह तआला अन्हु। और जेदी शान अल्लाह ने ऊंची कीती है, जेदा मुकाम अल्लाह ने बुलंद कीता है, ओदा ईमान सच्चा, ओदा अकीदा सच्चा, ओदी सोच सच्ची, ओदी फिक्र सच्ची। जे फिर तवज्जो करे मेरी बात पे सही बुखारी दी हदीस जेड़ी किताबुल फितर अंदर मौजूद है, मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परवाना चले है मुल्क शाम चो। तवज्जो कर दे जाया जे मेरी बात पे, मुल्क शाम चो चले ने सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु मदीना पाक तशरीफ ले आए, मदीना पाक पहुंचे, मदीना पाक पहुंचे। हाजी अब्दुल रज़ाक साहब मदीना पाक पहुंचे, इशा दी नमाज पढ़ी है ते इशा दी नमाज तो बाद प्यारे अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु ने एक वितर पढ़िया है। जे सही बुखारी च हदीस ना होए मैं फिर भी मुजरम, जे एक जी ना होए फिर भी मैं मुजरम, जे लफ्ज भी अगे पीछे ना हो जनाब अगे पीछे ने ते मैं मुजरम, जे एक जी ने ते मेरा दावा सच है, मेरी दलील सच्ची है और हमेशा ही अल्हम्दुलिल्लाह सच्ची है, मेरा मसलक भी सच है। वितर पड़े है मस्जिद नबवी अंदर ते ऊंची बोलो किन्ने, ऊंची बोलो किन्ने वितर अमीर मुआविया रज़ी अल्लाह ने वितर पड़े किन्ने, क्यों एक वितर पड़े है, क्यों पड़े है? सही बुखारी दी हदीस नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने इन्नल्लाह वितरुन युहिब्बुल वितरा, अल्लाह भी एक है, ऊंची बोलो अल्लाह भी। सारे बच्चे बोलते ने वड्डे हो तुसी नहीं बोलते, ऊंची बोलो अल्लाह। जेदा अल्लाह एक है ते यकीनी एक है, ऊंची बोलो अल्लाह। सारे ऊंची बोलो अल्लाह। फरमाया इन्नल्लाह वितरुन युहिब्बुल वितरा, अल्लाह भी एक है ते एक नहीं। ये उलमा बड़े नकमे ने, मैं प्यार नाल कहांगा कुरानी नुसूस दी बुनियाद ते कहांगा, जे मौलवी चंगा नहीं, जे आलिम दीन चंगा नहीं, जे दीन दा आलिम चंगा नहीं, जे दीन समझण वाला चंगा नहीं, जे दीन समझाण वाला चंगा नहीं, फिर प्यारे भाई जी तुसां कुरान पाक दा इनकार कीता है। फिर कुरान पाक दी आयत तुहाडे खिलाफ है केड़ी, इन्नमा यख्शल्लाह मिन इबादिहिल उलमा। अल्लाह फरमाते ने कायनात चो सब तो ज्यादा जेड़े बंदे मेरे को डरन वाले ने उन्हां नूं वेखिया जाए ते ओ सब तो पहले उलमा ने। अल्लाह तो बहुता डरन वाले कौन ने? कौन ना बोलिया जी कौन ने? नहीं नहीं नहीं, मौलवी पैसे खा गया, मौलवी मस्जिद लुट के खा गया, तनख्वाह तू 10,000 देने हो तेरा झूठा लुटे, मस्जिद ना लुटे ते की लुटे। प्यारिओ तुहाडे घरां दे खर्चे 10,000 ने, मौलवी कपड़े चाहिए पा लवे ते बड़े बड़े मेरे प्यारियों दियां गट गट लब्बियां सवालां निकल आउंदियां ने, मौलवी कित्थों लुटी जांदे ने। तवज्जो करो, अफसोस है और दीन पढ़न पढ़ाने वालों के खिलाफ कौम हो गई। नमाज़ां दा फिक्र करो कित्थे जाणगियां, ओदे पिछे नमाज़ां पढ़ के ओदियां कीमतां करदे हो, सोचो नमाज़ां कित्थे जा रहीआं ने। जे इज्जत कदर नहीं कर सकते इस जुबान को ताला लगा लो, अपनी नमाज दे ना कर मौलवियों का फिक्र, तो चौधरी होएगा ना कर फिक्र, अपनी नेकियां ते बचा छड़ पर मौलवी लो। मौलवी नहीं चंगा रहन दे, नहीं चंगा, मौलवी निकम्मा है, माड़ा है, आलमे दीन है, ओदे सुस्ती है, कमी है, कुताही है। वीर जी अपनियां नेकियां बचा, किते क़यामत नूं मौलवी लैके तेरियां नेकियां जन्नत च टुर गया और मुफलिस वाली हदीस दा किते भाई जी तुम उस्ताद बन के जन्नत तो महरूम ना हो जाए, तेनू ताप ते फिक्र दे रहे हैं। जे इज्जत नहीं कर सकता जुबान बंद रख, किते रब तेनू क़यामत नूं पकड़ ना लवे। जी मौलवी इंज करके आलम दीन चंगे, जे भाभी मौलवी चंगे नहीं 10 दुनिया ते चंगा कहना।
اللہ دی قسم ہے جدو ساری دنیا ستی ہوتی ہے نا اے ادو دین سنان لئی سڑکاں تے کھلوتے ہوندے نے جدو ساری دنیا ستی ہوتی ہے آرام نال انہاں دے داڑیاں چٹیاں ہو گئیاں انہاں دیاں کمراں جھک گئیاں اولاد انہاں دا منہ ویکھن نوں ترس گئی ماپے انہاں دے کول بہن نوں ترس گئے اے سڑکاں تے نکلے تساں پھر بھی گلاں کیتیاں کرو فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء اللہ دی قسم ہے میں مولویاں دی ترجمانی نہیں کردا میں تینوں قرآن دا پیغام دے رہا اے جناب امیر معاویہ نو ویکھیا رضی اللہ تعالی عنہ بندہ ٹریا سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہما دے دروازے تے گیا توجہ کرو تو میں تانوں گل دساں عمر رضی اللہ عنہ نے جڑے ائمہ مساجد سن نا انہاں دی جڑی تنخواہ مقرر کیتی سی نا وہ 1.25 لاکھ تقریباً بندی ہے جے میں ثابت نہ کر سکا میں خطابت چھڈاں گا ساری زندگی نہیں تانوں کہاں گا جے میں ثابت نہ کراں حوالہ میں نہیں دینا لیکن جے میں ثابت نہ کر سکا میرے سینے حوالہ ہے عمر رضی اللہ عنہ نے انہاں پیاریاں دی جڑی تنخواہ مقرر کیتی ہے وہ جڑے سونے دے سکے سن انہاں دا اگر اج دے سونے دے حساب نال انہاں دا وزن کیتا جائے تقریباً 1.25 لاکھ تنخواہ پر کلی 50,000 بھی نہیں دیتی لاکھ کتھوں دینا ہے چاری صاحب قیامت نو نیکیاں مولوی نہ کھو جائے خدا را میں ہاتھ باننا ناراض نہ ہویا جے ناراض ہونا بھی ہے تے میرے تے کیوں ہونا ہے سچی گل سن کے ناراض ہونے والے بندے چنگے نہیں ہوندے توجہ کر میری بات تے نبی پاک علیہ السلام تے پروانے نو نماز فطر پڑھدیاں ویکھیا ہے شکایت لگائی ہے اس بندے نو جڑا نبی پاک علیہ السلام دی اہل بیت اندر شامل ہے جڑا مفسر قرآن ہے انہاں نو شکایت لگائی ہے تے اگوں جنہاں نو شکایت لگی ہے انہاں دا جواب نو سلام ہے انہاں دے جواب دا ادب ہے انہاں دی عزت نو سلام ہے انہاں دے پیار نو سلام ہے انہاں دی محبت نو سلام ہے انہاں دے تقوی نو سلام ہے انہاں دی طہارت نو سلام ہے جدو اس بندے دی گل سنی کہ کہنے لگے کی دسنا ہے انہوں نے کہا جی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہوں نے ایک وطر پڑھیا ہے کہ نبی علیہ السلام دا غلام کہندے سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہما کہندے نے وہ چپ کر اوے رک جا اوے ٹھہر جا تو میرے سامنے آ کے امیر معاویہ دے بارے وطر دی گل کرنے والے آ تینوں پتہ نہیں امیر معاویہ فقیر ہے جدو مولوی دی گل کرے چودھری صاحب تواڈے کول تینوں چپ کرا دیا کر تینوں نہیں پتا ساڈا مولوی ہے او یار چپ کر تینوں نہیں پتا سی اودے پیچھے نمازاں پڑھنے آ او یار چپ کر تینوں نہیں پتا سی اودے پیچھے جمعے پڑھنے آ او بیلیاں بزرگاں چپ کر تینوں نہیں پتا ساڈے بچیاں نوں قرآن پڑھاوندا ہے او انگلش پڑھائے تے پیسے دینا ہے اودے خلاف گل نہیں سندا انگلش پڑھائے اودوں پیسے نہیں دینا ہے اودے خلاف گل نہیں سندا اے قرآن پڑھانے والا ایڈا ہی نکما ہو گیا ہے کہ ایڈا ہی ماڑا ہو گیا ہے اور جدو قرآن نہیں آتا تو نہ ساتھ جلسے آتے جدو تو ویکھ کے نہیں پڑھنا آتا اور دفعہ کر پڑا تو پڑا سٹ دے انہوں جناب قریب نہ آتے لیکن جڑے علماء کرام نے انہاں دی عزت ضروری ہے انہاں دا ادب ضروری ہے انہاں نال پیار ضروری ہے اور کدی پیار نہ لگے بابا جی چپ کر جاؤ یہ تانوں پتہ نہیں ساڈے بچیاں نوں قرآن پڑھاوندا ہے بزرگوں چپ کر جاؤ علماء دے خلاف گلاں نہ کرو یہ زبان چو قرآن نکلدا سبحان اللہ ایدی زبان چو قرآن نکلدا ہے بابا جی چپ کر جاؤ ساڈے عالم دین دی زبان چو نبی علیہ السلام دی حدیث نکلدی ہے بابا جی شکایتاں نہ لاؤ چپ کر جاؤ ساڈے عالم دین دی زبان چو نبی علیہ السلام دے یاراں دا تذکرہ نکلدا ہے اور بابا جی چپ کر جاؤ ساڈے امام مسجد دی زبان چو سبحان اللہ نکلدا ہے الحمدللہ نکلدا ہے لا الہ الا اللہ نکلدا ہے لیکن اے سانو یاد ہی نہیں سانو اے یاد ہے مولوی دا جھوٹ لب لو اینو وڑ دیو اینو زہر دے دیو اے بھی لبن تے ٹنگ رکھے ہے
اے بھی لبھی جانا اے بھی لبھی کدی تے لبے گا نا اے گناہگار نے انہاں چ بڑے عیب نے اے گناہگار نے انہاں چ بڑے عیب نے تواڈے چ بھی عیب نے تے ساڈے چ بھی عیب نے جڑے عیباں تو پاک سن او تے انبیاء سن دنیا تو چلے گئے عیسیٰ بن مریم آسماناں تے زندہ نے انہاں تے موت نہیں آئی قیامت کے قریب نزول فرمان گے پھر انہاں تے موت آئے گی لیکن وہ ٹر گئے نے دنیا چ زندہ کوئی نہیں دنیا چھڈ کے چلے گئے نے ہن سارے گناہگار نے بابیو مولوی بھی گناہگار نے بزرگو اسی بھی گناہگار ہاں پیاریو تسی بھی گناہگار ہو توجہ کرو میری بات تے اوے کدی دفاع تے کر لیا کر تے کیوں کرنا کیونکہ عبداللہ بن عباس نے کیتا ہے رضی اللہ عنہما فرماتے نے چپ کر تینوں نہیں پتا امیر معاویہ فقیہ نے میں پنجابی اندر ترجمہ کرا کہ فقیہ دا مطلب کی ہے اے بندیا چپ کر جا او میرے کو سوال لے کے آن والے آ تو امیر معاویہ تے اعتراض کرنے والے آ چپ کر تینوں نہیں پتا دین بڑا جانتا ہے تے امیر معاویہ جانتا ہے نماز دے مسئلے جانتا ہے تے سیدنا امیر معاویہ جانتا ہے رضی اللہ تعالی عنہ وہ فطر دے معاملے جانتا ہے تے امیر معاویہ جانتا ہے رضی اللہ تعالی عنہ فرمان لگے چپ کر تینوں نہیں پتا میرے معاویہ فقیہ نے پھر میں پیار نال کہاں گا جنوں فقیہ عبداللہ بن عباس نے آگے ہے رضی اللہ تعالی عنہ انہاں دا نام امیر معاویہ ہے رضی اللہ تعالی عنہ صحیح بخاری دی اس حدیث پاک تے توجہ کر تے میں بات ختم کرن لگا نبی پاک علیہ السلام فرماتے ہیں افضل جیش من امتی یغزون البحر قد اوجبو نبی پاک علیہ السلام فرماتے ہیں میری امت دا پہلا گروہ جیڑا سمندر تے پانی دے ذریعے بحری بیڑیاں دے ذریعے پانی دے ذریعے سمندر والے رستے جیڑا اللہ دے رستے اندر جہاد کرے گا اللہ نے اونا سارے انو جنتی بنا چھڑے انہوں کی کر چھڑے جنتی بنا چھڑے یہ جنت کنے بنائی ہے سارے بولو اچھی بولے آجے جنت کنے بنائی جنت تیار کنے فرمائی تے صحابہ اکرام نو جنتی کنے بنایا اچھی بولو کنے بنایا اوہ سارے بولو جنت کے دی اوہ اچھی بولو جنت کے دی ہے اللہ دی یہ تو تیار بھی اللہ نے کیتا ہے تے صحابہ اکرام نو صحابی اللہ نے بنایا ہے تے انہاں نو جنتی بھی کنے بنایا ہے تو کالا دل لے کے لگا پھر گلی گلی تورا پھر چوک بند کر لے شور پا دے ساری زندگی بھی پا دے اور میرے عقیدے تے غور کرو میرے منہج تے غور کرو میرے مسلک تے غور کرو میں کہنا ساری دنیا دے لوگ جتنے بھی نے عربی نے عجمی نے جناب اپنے نے بیگانے نے سارے ایک جگہ تے اکٹھے ہو جان کہن امیر معاویہ جنتی نہیں میں حدیث پاک سینے نہ لگا کے اعلان کہاں گا امیر معاویہ جنتی میں کیونکہ نہ پیری لشکر لے کے جہاد کیتے حدیث پاک کی روح میں جنتی نے میں تو کہے تیرے قتل کر دیتا جائے گا امیر معاویہ نو جنتی نہ کہے میں قتل ہونا پسند کروں گا امیر معاویہ رضی اللہ عنہ جنتی کہن تو بعد نہیں آوا گا اگر کوئی بندہ کرے علماء کرام نو ذبح کر دیتا جائے گا چھٹ دے لفظ کہنا امیر معاویہ جنتی نہیں اے علماء کرام نو شہید بھی کر دیتا جائے میں پھر بھی کہاں گا اعلان کہاں گا مسجد کہاں گا مدارس اندر کہاں گا چوکا چرستیاں تے کہاں گا اور میں تختہ باپ تے لٹک کے کہاں گا آج بھی امیر معاویہ جنتی ہے جب تک اہل حدیث کا ایک ایک بچہ زندہ ہے انشاءاللہ الرحمن اس بات کا پرچار کرتا رہے گا جتے باقی صحابہ جنتی نے اچھی بولو امیر معاویہ بھی ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا کروڑوں دفعہ اہلاً سہلاً مرحبا توجہ کرے آدھے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جنتی نے توجہ کرے آدھے گل مکن لگی ہے جنہاں نے پہلا جہاد کیتا ہے بحری جہاد کیتا ہے
پانی دے رستے چل کے دشمنان نے اسلام نال جنہاں نے لڑائی کی تھی ہے یہ لشکر لے کے جان والا کون ہے بہ جاؤ بزرگوں پیارے ہو بہ جاؤ 1-2 منٹ دی گل ہے تساں بولنا ہے تے میں سپیکر چھڑ دینا ہے تساں پیار کرنا ہے تے میں گفتگو سمیٹ دینی ہے جڑا لشکر لے کے پانی دے رستے نکلیا دشمنان اسلام نال لڑائی کرنے واسطے تساں میں امیر کہنا ہے تے تساں معاویہ کہنا ہے اونچی آواز نہ کہنا ہے جڑا لشکر لے کے ٹریا او دا نام ہے امیر بولو بولو جڑا لشکر لے کے ٹرے ہے جڑے جنتی لشکر دا اعلان نبی پاک علیہ السلام نے کیتا ہے یہ لشکر لے کے ٹرے ہے تے او دا نام ہے امیر اس لشکر دا کمانڈر ان چیف ہے امیر اس لشکر دا امیر اللہ سونیا ساڑھے حال تے رحم کر دے نبی علیہ السلام دے ایک یار نال ایک پیارے نال سچی سچی محبت الفت عقیدت رکھن دی توفیق عطا فرما یا اللہ جتنے تیرے پیارے بندے تیرے گھر تشریف لے آئے اللہ قدم قدم دے بدلے عزت عطا فرما آخر دعوایا ان الحمدللہ رب العالمین